سبحان اللہ سبحان اللہ، تیرے نعتوں ہواں قربان اللہ، سبحان اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ثم نفخ فیہ اخری فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ۔ وقال اللہ تبارک وتعالی فی کلامہ وحشرناہم فلم نغادر منہم احدا۔ اتھے جا کے پہنیے بڑی مشکل، اتھے عمبلاں دی سخت پر چول ہووے، اتھے کم نہیں یارو سفارشاں دا، اتھے عمل نما تکڑی تول ہووے، تے ہر ایک دا سامنے آ جانا، منہ بولیا جو بول ہووے، تے فرشتے آئے انہوں کی پوچھنا، خزانہ توحید دا جندے کول ہووے۔ اللہ پاک دی حمد و ثنا، درود و سلام امام کائنات، میرے اور تہاڈے دلاں دی بہار آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے رحمت و بخش دی دعا اہل بیت آل رسول صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین، تابعین آداب، اولیاء اکرام، بزرگان دین، ائمہ دین، محدثین رحمہ اللہ اجمعین واسطے اللہ تعالیٰ دا ساڈے اُتے بڑا بڑا فضل اور کرم ہے کہ اللہ تعالیٰ نے سانو مسلمان بنایا، مسلمانہ دے گھر وچ پیدا کیا۔ ساڈے معاشرے دے اندر ہر بندے دی کوشش یہ ہے کہ کسی طریقے میں دنیا کٹھی کرنا، میں دنیا بنا لواں، میں دنیا تے اپنا راج کیویں قائم کرنا ہے۔ کسی نو اے فکر ہے دنیا کیویں بنانی ہے، تے کئیاں نو اے فکر لگی ہے انہاں کول پیسہ ہی بڑا ہے، انہاں نو سمجھ نہیں آندی نو لانا کتھے ہے۔ تے کئی تے اللہ جاندا ہے ٹینشن لے لے کے ذہنی مریضی بن گئے، رات نیند نہیں آندی تے دن چین نہیں آندا۔ 100 وچوں کوئی ایک ادھا بندہ ہی نظر آئے گا جنوں اپنے حشر و نشر دی فکر ہے، جنہاں نوں فکر ہے تے اللہ دے گھر وچ بیٹھے نے، تے جنہاں نہیں فکر ستے نے، انہاں نوں کوئی ٹینشن نہیں، رمضان ہوئے تے بھاویں رمضان نہ ہوئے، انہاں نے روزے نہیں رکھنے، انہاں نے راتاں نوں جاگ کے اللہ پاک دی عبادت نہیں کرنی، انہاں نوں ٹینشن ہے۔ جبکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو آخرت دی اتنی زیادہ فکر ہے، اتنی زیادہ فکر ہے، آخرت دی فکر نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو بڑھیا کر دیا۔
سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی داڑھی چ وال جٹے آ گئے. میں محبوب بڈھے ہو گئے بڑھاپے اندر. فرمایا مینوں سورہ ہود نے بڈھیا کر دیا. ایدے ورگیاں اور کئی صورتاں ایک روایت اندر آتا ہے سورہ واقعہ، سورہ نبا اور سورہ مرسلات، سورہ تکویر، انہاں صورتاں نے میں محمد صلی اللہ علیہ وسلم کو بنیا کر دیا. سورہ ہود دے اندر اللہ تعالیٰ نے مختلف نبیاں دے واقعات بیان کیتے. جدو قوم نے جھٹلایا انہاں نے صبر کیتا تے انہاں تے اللہ پاک دی پھر قوم تے پکڑ آئی. باقی سورتاں دے اندر سورہ واقعہ، سورہ نبا، سورہ مرسلات، سورہ تکویر، ان دے اندر اللہ پاک نے آخرت دا ہی تذکرہ کیتا ہے. حالانکہ آپ صلی اللہ علیہ وسلم اللہ پاک دی جنت دے سردار ہیں، پھر بھی اتنی ٹینشن ہے، اتنی فکر ہے، آدھے نے ٹینشن ہی بندن بڑھیا کر دی. تو آئیے غور کیجئے، میں تواڈے سامنے آخرت دے احوال دے نال چند گزارشات کراں گا. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نوں ان دے اوتے عمل دی توفیق عطا فرمائے. آمین. توجہ کرنا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا جدو نام آئے محبت نال، پیار نال، ذوق نال، شوق نال درود پاک پڑھنا ہے. جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن ہے. اللہ فرماندے نے وَحَشَرْنَاهُمْ فَلَمْ نُغَادِرْ مِنْهُمْ أَحَدًا. اللہ فرماندے نے میرا سونا انہاں نوں قرآن پڑھ کے دسونا ایک وقت آن والا میں رب نے انہاں ساریاں نوں جمع کر لینا ہے، میں انہاں نوں کٹھیاں کر لینا تے کسے ایک نوں بھی پیچھے نہیں رہن دینا. اللہ اکبر. اللہ پاک قرآن پاک اندر فرماندے فرمایا وَنُفِخَ فِي الصُّورِ. اللہ پاک نے ایک فرشتے کی ذمہ داری لائی ہے، ڈیوٹی لا دیتی کائنات رب نے. وعد کر کے کرنا منہ دے نال لائی کھلوتا ہے. کدو اللہ پاک دا ڈرائے میں دے اندر پھوک مار دیواں. اللہ پاک نے دی پھوک دے اندر بڑیاں طاقتاں پا چھڑیاں نے، سب کچھ تیس نیس ہو جائے گا. اللہ فرماندے نے پھر دوسری مرتبہ نو آرڈر ملے گا پھوک مارنا. ثم نفخ فیہ اخری فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ. پھر لوگ اپنی قبراں وچوں باہر آ جان گے. حضرات تیزی وقار اگر تسی آخرت دا نقشہ ویکھنا چاہندے ہونا، آخرت نوں اپنی اکھاں نال ویکھنا چاہندے ہونا، میں تہاڈے سامنے نبی پاک دا فرمان رکھاں. نبی پاک فرماندے نے، جگاں دے پیر فرماندے نے کائنات دے لوگوں اگر آخرت نوں قیامت نوں اپنی اکھاں نال ویکھنا چاہندے ہونا کیویں دی قیامت ہوئے گی. فرمایا فل یقرا او قرآن پاک دیاں اے سورتاں پڑھیا کرے. اے تیویں پارے دے اندر تینوں سورتاں نے. اذا الشمس کورت اونوں چاہیدا اے سورہ تکویر نو ترجمے تفسیر نال پڑھ لوے، سورہ انفطار نو پڑھ لوے، سورہ انشقاق پڑھ لوے. کائنات دے رب نے انہاں دے اندر آخرت دے احوال بیان کر چھڈے نے. حضرات دی وقار کائنات دے رب نے نا جدو اللہ پاک نے نا ایک نظام چلایا ہے، سب تو پہلے زمین بچھائی ہے، زمین بنائی ہے. اللہ اکبر. اللہ جدو پہلی بار کرنا دے اندر پھوکیا جائے گا نا حالت اس زمین دی اللہ پاک کیویں دی بنا دے گا. اور ویر جی اللہ پاک دا قرآن سننا. اللہ اکبر. اللہ فرما دے نے اذا
زلزلت الارض زلزالها جدو قیامت دا زلزلہ آئے گا نا اے سب کچھ ہلا کر کے رکھ دیتا جائے گا واخرجت الارض اثقالها اے زمین اپنا بوجھ چک کے باہر مار چھڑے گی حضرات عزیز وقار جدو قیامت دا زلزلہ آئے گا نا بڑیاں بڑیاں بلڈنگاں دڑم کر کے زمین تے جا پہن گیاں بڑے بڑے بینک بیلنس بڑے بڑے روپیاں والے جنہ تے مان کیتا کرنا ہے نا ایک چک کر کے زمین تے مارے جان گے حضرات سی وقار غور کرنا ذرا توجہ کرنا ان اللہ پاک دے قرآن دا ایک اور مقام ہے اللہ پاک اس زمین دی حالت اور کیویں بنائے گا اذا رجت الارض رجا اج سختی دے نال کھلا دتی جائے گی یہ زمین ایک اور مقام ہے اذا دکت الارض دکن دکا زمین نو کٹ کٹ کے ریدا ریدا کر کے برابر کر دیتا جائے گا حضرات سی وقار پھر اللہ پاک اس زمین نو بچھا دے گا واذا الارض مدت پھر کائنات طرف اس زمین نو بچا چھٹے گا انیاں طاقتاں والا میرا مالک بڑی بڑی زمین تانوں نظر آندی انج کر کے گلا کے رکھ دے گا میرا مالک اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں پھر اللہ پاک کے زمین و انج نرم بنا دے گا فرمایا بیضا افرا اللہ پاک نو انج دا سفید تے سرخی دی طرح بنا دے گا جویں میدے دی روٹی ہوندی ہے کہ جناب میدے دی روٹی پکائی جاوے چٹی چٹی تو سرخ بھی ہو جاندی ہے ایویں کائنات رب زمین دی حالت بنا دے گا اے زمین دی حالت آسمان ویکھ دے ہونا بڑا مضبوط ہے نا بغیر تھما تو کائنات تیرا بڑے کھلار دیتا ہے نا اوے سونیا آ ویکھ تو رب دیاں طاقتاں آ ویکھ رب دیاں قدرتاں اللہ پاک کنیاں طاقتاں والا ہے بڑے بڑے آسماناں تے جدوں قیامت دا زلزلہ آئے گا اللہ پاک دا قرآن کہندا ہے اذا السماء کشطت اسی آسمان دی کھل لا دھنگے آسمان دی کھل اتار دیتی جائے گی جان دے ہونا جدوں کوئی جانور دی با کر دے ہو او دی کھل اتار دے تے سارا کچھ اندر والا باہر آ جاندا ہے اللہ کو ایویں اللہ پاک آسمان دی کھل اتار کے رکھ دے گا ایک اور مقام ہے اللہ پاک دے قرآن دا فکانت بردتن قدیان سرخ چمڑے دی طرح پھر آسمان بن جائے گا حضرات دی وقار ایک اور مقام یوم تمور السماء مورا قاری صاحب اے جناب تراویاں دے اندر بھی قرآن پاک نو پڑھ رہے سن میرے ذہن اندروں میں خیالات آ رہے سن یوم تمور السماء مورا اے سمان تے جناب زلزلے آسمان میں کھلنا شروع ہو جائے گا میں دسونا بندہ ویکھ کے سمان کمبے آسمان کھلے تے کیویں دا نظام ہوئے گا کائنات دا رب آسماناں نوں ہلا کے چڑھ چڑھے گا ڈگمگا جائے گا آسمان اگے سنن اللہ پاک دا قرآن فرمایا وَيَوْمَ تَكُونُ السَّمَاءُ كَالْمُخْلِ اللہ پاک جویں تانبا پگھلایا جاندا ہے پگھلے ہوئے تانبے دی طرح نو پگھلا کے چھڑے گا اے پیاج آسمان اللہ اکبر اللہ ایک اور مقام اللہ پاک دے قرآن دا فرمایا وَفُتِحَتِ السَّمَاءُ فَكَانَتْ أَبْوَابًا کائنات دا رب دروازے رستے بنا چھڑے گا آسمان دے ایک اور مقام سنونا فرمایا وَإِذَا السَّمَاءُ فُرِجَتْ آسمان پھر کھول دیتا جائے گا سننا ہوں اللہ پاک دا قرآن اللہ جانتا دل ہل جانتا ہے اللہ فرماتے نے اذا السماء انفطرت ایسی آسمان جی پھاڑ کے رکھ چھڑاں گے
انم کائنات دا رب طاقتاں والا ہے۔ اور ویر جی آ تیرے سامنے نبی پاک دا فرمان رکھاں، کملی والا سونا فرماندا ہے، میرے پیغمبر فرماندے نے قیامت والا دن ہوئے گا، کائنات دا رب بنا انج کر کے آسمان اپنے خط وچ لپیٹ لوے گا تے اللہ پاک فرمان گے انل مالک اج ساڈیاں بادشاہیاں نے آئی نا ملوک الارض، اور کتھے نے زمین دے ٹکڑیاں تے بادشاہیاں کرن والے او سمجھدے سن خریتی کی بن گیا، اج کتھے نے نظر نہیں آندے، حالانکہ اللہ پاک نو پتہ ہوئے گا کتھے کھلوتے نے، پھر بھی اللہ پاک کے نام تے روبدار نہ فرمائے گا اج ساڈیاں بادشاہیاں میں، اج ویکھیا جے ساڈے فیصلے کیویں ہوندے نے۔ ایک اور مقام ہے، ایک اور حدیث نبی پاک دی، نبی پاک فرماندے نے، جگاں دے پیر فرماندے نے اللہ پاک آسمان سجے ہاتھ اندر لپیٹ لوے گا، دوجے ہاتھ اندر زمین نو لپیٹ لوے گا، پھر اللہ پاک فرمائے گا آئین الجبارون آئین المتکبرون، اج ساڈیاں بادشاہیاں نے کتھے نے او ظالم، او کتھے نے آکڑ خاں جڑے کیا کردے سن اسی جتھے پیر رکھ دئیے ساڈا پیر کوئی نہیں چک سکدا، جڑی گل اسی کر دیے ساڈی گل کوئی ٹوک نہیں سکدا، ساڈی بڑی چل دی ہے، ساڈے اگے کوئی کسک نہیں سکدا، ساڈے اگے کوئی بول نہیں سکدا، اوے سونیا بندے دی کوئی اوقات نہیں، پتہ نہیں کی بن جانا قیامت دا دن ہوئے گا، کادیاں آکڑاں تے کادیاں مغروریاں، کادا تکبر لے کر کے پھرنا ہے، میرا رب اس ٹائم خاص طور تے نہ متکبراں تے آکڑ خاواں نو مخاطب ہو کر کے آکھے گا آئین الجبارون آئین المتکبرون، اے حالت اللہ پاک بنائے گا زمین دی، اے حالت اللہ پاک بنائے گا آسمان دی، پھر ویکھ دے ہونا جناب آسمان تے سورج چاندے تے ستارے تارے نظر آندے نے، بڑا سورج روشنائیاں دیندا ہے نا، آ میں ایندی بھی حقیقت تیرے سامنے قرآن چو بیان کر دیواں، حضرات عظیم کر سننا اللہ پاک دا قرآن، اللہ فرماندے نے اذا الشمس کورت، اسی جناب سورج نو بھی لپیٹ لواں گے، اللہ فرماندے نے وخسف القمر، چاند بڑیاں روشنائیاں دیندا نے بے نور کر دیتا جائے گا، ایندا نور اسی کھولواں گے، اگے فرمایا فائدہ نجوم تو میں ساتھ ستارے مٹا دیتے جان گے، وائدہ نجوم انقدرت، جدو ستارے بکھر کے آپ پہنے، اللہ فرماتے ہیں وائدہ الکواکب انتصرت، تارے بکھر جان گے، حضرات دیوکارے حالتاں اللہ پاک کے نہ چان دیاں، اے سورج دیاں تاریاں تے ستاریاں دی کر چھڑے گا، پکھیر کے رکھ چھڑے گا، مٹا کے رکھ چھڑے گا، روشنیاں کھولوے گا کائنات دا رب، حضرات دیوکار اور اللہ پاک دی زمین تے ویکھ دے پہاڑ بڑے مضبوط نے، پہاڑاں تے جناب بڑیاں بڑیاں تیز آندیاں نے، بڑے بڑے طوفان آندے نے، پر پہاڑ نہیں نہ کھل دے، پہاڑ زمین تو نہیں نہ اکھڑ دے، آپ تینوں میں کاندی تے ایک زلزلہ بکھاواں، اللہ پاک دے قرآن دے وچوں، اللہ اکبر، اللہ فرماندے نے آ سن اللہ پاک دا قرآن وَتَرَى الْجِبَالَ تَحْسَبُهَا جَامِدَةً وَهِيَ تَمُرُّ مَرَّ السَّحَابِ، تسی ویکھ دے پہاڑاں بڑے جمے تے بڑے مضبوط ہے، اللہ دے بدلاں نو ویکھ دے جنہاں نو چلا چھڈاں گے، بدلاں دی طرح اڑا دیواں گے پہاڑاں نو، ہن اللہ پاک دے قرآن دا ایک اور مقام وَيَسْأَلُونَكَ عَنِ الْجِبَالِ، میرا سونا کملی والا تانوں سوال کر دے پینے نا پہاڑاں دے متعلق پوچھ دے نے، انہاں نے دسو نا پہاڑاں دی اسی حالت کی کران گے، فرمایا فقل انہاں نے دسو یا نصیب ربی نصفا، کائنات دا رب انہاں نو اونجی اڑا کر کے بکھیر چھڈے گا، حضرات دی بکارے کور سنو اللہ پاک دا قرآن، اللہ پاک فرماندے نے وَتَكُونُ الْجِبَالَ، اللہ پاک نے ساڑی مثال دیتی، دنیا دی مثال دیتی تاکہ صحیح طرح میرے بندے سمجھ جان، وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوسِ، اے سرک روئی جناب اے کوڑی ہوئی روئی ویک دے ہونا، انج کر کے بھج چھڑا گے سی پہاڑاں نو، اللہ اکبر، اللہ انج کر کے پہاڑاں نو بھج کر کے راہ دی طرح اڑا دیاں گے، حضرات دی مکار اتنیاں طاقتاں والا
میرا مالک، اتنی قوتاں والا میرا مالک ہے۔ حضرات دی وقار پھر اللہ پاک دوسری مرتبہ جدو سور دے اندر پھوکیا جائے گا، لوگ اپنی قبراں وچ باہر آ جان گے، حالتاں کے گوجیاں ہون گیاں، کی بنے گا؟ اللہ پاک فرماندے نے، آگ اللہ پاک دا قرآن سن، اللہ پاک دا قرآن کہندا ہے وَتَرَى النَّاسَ سُكَارَىٰ وَمَا هُم بِسُكَارَىٰ وَلَٰكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ۔ لوگاں نوں ویکھو گے نا انج لگے گا جویں نے لوگاں نے نشے کیتے ہوئے نے۔ حضرات دی وقار او بندہ ٹینشن دے نال کدی انج مدہوش حالت اندر ہو جاندا ہے نا، ایویں حالت ہو جائے گی، ہوئے گا کہ اللہ پاک دا عذاب اتنا سخت ہوئے گا، ویکھ کے خوشاں اڑ جان گیاں کہ خوجی حالت ہے۔ اللہ فرماندے نے مَتَعْلَمُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا، اے جناب جنہ عورتاں دے حمل ہون گے اینا روک تے دب دبا تے نہ پریشر تے ٹینشن پہ گی، اے حمل ساکت ہو جائے گا۔ حضرات دی وقار قیامت دی سکسی یوم یجعل الولدان شیبا، یوم یجعل الولدان شیبا۔ اور ویر جی او دن جدا اللہ پاک نے بنایا ہے کہ بچے بڑھے ہو جان گے۔ او ویر جی آدھے جناب فلاں نو ٹینشن پئی تے بندہ بڑھا ہو گیا، فلاں بند رہا غم لگا، اے صدمہ لگا تے بڑھا ہو گیا۔ اور قیامت دے غم نالوں بھی بڑا غم کوئی ہو سکدا ہے، قیامت دے صدمے نالوں بھی کوئی بڑا صدمہ ہو سکدا ہے، قیامت دی ٹینشن نالوں بھی بڑی کوئی ٹینشن ہو سکدی ہے جدوں لگے گی نا بچے بڑھے ہو جان گے۔ حضرات دی وقار میں تیرے سامنے اللہ پاک دا قرآن ایک اور مقام تو پڑھا وجا ربک والملک صفا صفا وجیء یومئذ بجہنم یومئذ یتذکر الانسان وانى له الذکری یقول یا لیتنی قدمت لحیاتی۔ اللہ پاک آئے گا، فرشتیاں دیاں لینا لگ جان گیاں تے جہنم نو لیاندا جائے گا۔ حدیث صحیح مسلم دے اندر اللہ پاک آرڈر مارے گا لے آؤ نظر جہنم نو۔ حضرات دی وقار جدو اللہ پاک دا اعلان ہوئے گا یوتا بھی جہنم، ذرا لے آؤ نا جہنم نو، بڑے بڑے سخت دل رو پین گے، جڑے کہندے نے سانو کدی رونا نہیں نہ آیا، جڑے کہندے نے اسی کدی روئے نہیں، اسی کدی ٹینشن نہیں نہ لئی، او جناب ویکھ کے رو پین گے، کلیجے منہ نو آن گیا جو کی بن جانا ہے۔ حضرات دی وقار اس ٹائم قرآن کہندا ہے لوگ نصیحتاں پکڑن گے، پر ادو کادیاں نصیحتاں پکڑن دا فائدہ ہوئے گا؟ کی فائدہ ہوئے گا؟ جے اج قاری صاحب نے قرآن سنایا، ترجمہ سنایا تے تفسیر سنایا، آج نہیں ڈریا ہے تے قیامت والے دن ڈرن دا کوئی فائدہ نہیں، قیامت والے دن تیرا خوف کھان دا کوئی فائدہ نہیں۔ حضرات دی وقار غور کرنا، ذرا توجہ کرنا، پھر کہ وہ جی حالت دے اندر لوگ اللہ پاک دی عدالت وچ پیش ہون گے۔ بڑے بڑے تسی مجرم ویکھے نے، کوئی 302 دا مجرم ہے، کوئی جناب چوری دا مجرم، ڈکیٹی دا مجرم، کوئی فلاں گناہ دا مجرم۔ آج میں تینو اللہ پاک دی عدالت دے مجرم کھاواں، میں تینو رب دی عدالت دے مجرم کھاواں، جڑے اللہ پاک دی عدالت وچ جان گے دیکھے وہ جی حالت اندر آن گے۔ حضرات دی وقار غور کرنا، اللہ پاک فرماندے نے پھر اس دن الیوم نختم علی افواہہم۔ آپ قرآن پڑھ اللہ دے بندیا، تو تے کدی قرآن کھولیا ہی نہیں، تو تے قرآن پڑھدا ہی نہیں، ترجمے نال پڑھ، تفسیر نال پڑھ میری بہنا، قرآن کھول، اللہ پاک تینو گناہاں تو بچا لے گا، دل وچ اللہ پاک دا ڈر پیدا ہو جائے گا میری بہنا۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار غور کرنا، ذرا توجہ کرنا، اللہ پاک فرماندے نے قیامت والا دن ہوئے گا، کئی بندے اوتھے بھی فراڈی لان گے، اپنے آپ نو بچان گے تے جھوٹ بولن گے نا، اللہ پاک انہاں دے منہ تے تالے لا چھڈے گا، موراں لا چھڈے گا نا۔ اللہ پاک فرماندے نے وا تکلمنا ایدیہم وتشہد ارجلکم۔ اللہ فرماندے نے پھر انہاں دے ہاتھ
ہاتھ بول کے آکھن گے تے پیر بول کے آکھن گے کائنات دا ربا کائنات دا سونیا ربا اے مینوں استعمال کر کے بے ایمانیاں کردا رہیا اے انہاں نال حرام چکدا رہیا اے انہاں نال چوریاں کردا رہیا اے انہاں نال ڈکیٹیاں کردا رہیا پیراں نال چلے جسم دے اعضاء بول بول بندے دے خلاف ہوئی جان گے سونیا پہلے تے سونیا سینا اپنے چھڈ جان گے یوم یفر المرء من اخیہ و امہ و ابی پہلے تے سن دے سامان چھڈ جائے گی پیو چھڈ جائے گا ویر چھڈ جان گے بیلی چھڈ جان گے اپنے چھڈ جان گے رشتہ دار چھڈ جان گے سونیا ہن تے اپنا جسم ہی چھڈی پیا ہے اپنے ہاتھ ہی مخالف ہو گئے نے اپنے جسم دے اعضاء مخالف ہو گئے نے مینوں دس نا پھر کیوں نہیں توبہ کردا پھر کیوں انج دیاں باتاں کرنا ہے میں کل جاواں گا مالک وال میں پرسوں جاواں گا مالک وال نہ سونیا نہ او پیاریا رمضان دا مہینہ ہے آخری گھڑیاں نے اج نہیں ڈرنا تے کدوں ڈرنا ہے ویر جی اپنے پنڈ اندر نظراں دوڑانا دے لوگ تینوں نظر آن نہیں آن گے جڑے پچھلے رمضان اندر موجود سن اوے سونیا ساڈے نال بھی انج ہو سکدا ہے اگلا رمضان کوئی تواڈے وچوں نظر نہ آیا میں ایتھے نہ ہواں انج بھی تے ہو سکدا ہے نا اوے ویر جی انج بھی ہو سکدا ہے اگلا رمضان ہے تے تہاڈا میرا کفن قبراں دی مٹی کھا گئی ہوئے انج بھی ہو سکدا ہے اگلا رمضان ہے نا اگلا رمضان دا مہینہ ہے تے جسم تے کروڑاں کیڑے ماس کھا گئے ہون اے ویر جی پھر نہ میں گلاں کریا کر اللہ پاک دیاں عدالتاں لگیاں نے قیامت دا دن ہے کئی مجرم اللہ پاک دی عدالت اندر انج دے آ گئے نے جنہاں دا ایک پاسا ہی فالج پیا ہویا ہے ایک پاسا ہی مفلوج ہو گیا ہے ایک پاسا ہی ماریا ہویا ہے اے تے ساڈے دنیا دے اندر بھی مثالاں موجود نے ویکھ دے نا فالج والے بندے دا حال کی ہے پھر قیامت دی باشد قیامت دی گرمی قیامت دا دہاڑا تے اس ٹائم بندے دی حالت ہو جائے تے کی بنے گا حضرات دی وکر جگاں دے پیر فرماندے نے اے او بندہ ہوئے گا جن دو شادیاں کیتیاں نے پر دوواں بیویاں دے درمیان انصاف نہیں سی کیتا کردا ایک واسطے تے سوٹ بھی نے ایک واسطے بوٹ بھی نے ایک واسطے سارا ٹائم بھی ہے سارا کچھ پیسے تے رقماں بھی موجود نے دوجی نو پوچھدا ہی کوئی نہیں دوجی دا خیال ہی نہیں کردا حضرات تے کئی انج دے بھی بدبخت اللہ پاک دی زمین تے موجود نے اوے ویر جی جڑے جناب اپنے منہ غیر عورتاں ول ماریا کردے نے حرام کم اللہ پاک دیاں حداں نوں ہتھ لایا کردے نے حلال بیوی چھڈ کے حرام ول جایا کردے نے حرام والی عورت تے بڑا احتیاط کردا ہے جڑی حلال والی نوں پوچھدا ہی نہیں اے دے لوکاں نال بھی انج حال ہو سکدا ہے حضرات دی وقار اے اللہ پاک دی عدالت دے مجرم نے تے کئی انج دے آن گے اللہ پاک دی عدالت دے اندر اے سونیا جنہاں دے چہرے دا ماس ہی کوئی نہیں ہوئے گا چہرے تے گوشت ہی کوئی نہیں ہوئے گا حضرات دی وقار او لوگ ہون گے جگاں دے پیر فرماندے نے جڑے سوال کیتا کردے سن منگ کے کھایا کردے سن منگن والیاں دیاں دو قسماں نے ایک منگن والے جڑے عام گلی محلیاں دے اندر تانوں نظر آندے نے چنگے پلے تے ہٹے کٹے انہاں دا وی یہ حال ہوئے گا قیامت والے دن تے انہاں دے چہرے تے مات نہیں ہوئے گا حضرات دی کر جنہاں بندہ کچھ کہہ دے رب کولو ڈرنا ہے جو کیوں کرنا ہے تے دل وچ بغض رکھ لے گا حسد رکھ لے گا میں نو پوچھنا چاہنا وا اگر تیرے اندر اتنی غیرت جو موجود سی پھر سوال ہی کیوں کیتا ہی پھر ہاتھ ہی کیوں پھیلایا ہی دوسرے اور جڑا منگن والے نے جڑے رشتہ داراں دے اندر ہوندے نے رشتہ داری دا بہانہ بنا کے طرح طرح دیاں گلاں سنا کے منگیا کردے نے جے انہاں رشتہ داراں نوں بھی نہ دتا جائے اے جناب عزت دے در پہ ہو جاندے نے عزت دے خلاف باتاں کرنیاں شروع کر دیندے نے او میں انہاں نوں بھی کہنا وا اگر تیرے اندر انیاں غیرتاں نے تے خود ہی کما کے کھانا سوال کیوں کرنا ہے اللہ اکبر اللہ ورنہ جے لوگاں دا حال ہوئے گا اللہ پاک دی عدالت وچ آن گے چہرے تے گوشت نہیں ہوئے گا اللہ اکبر اللہ حاجت ود سوال جو کر دے
تے پنن کسب بناون گوشت گوشت سب دور کھوے تے نرے کھڈ تس آون حضرات جی وقار کئیے جدے اللہ پاک کی عدالت وچ آن گے اللہ اکبر اللہ حضرات دی وقار میں ایک نکا جاوا کیا تیرے سامنے رکھا تاکہ تانوں گل سمجھ وچ آ جائے اللہ اکبر اللہ نبی پاک فرماندے نے ابن ماجہ دی روایت حسن سند دے نال نبی پاک فرماندے نے پہلے وقتاں دے اندر ایک عورت جناب نا اپنے سر تے مٹکا رکھیا ہے تے جاندی پئی ہے ایک نوجوان ہے تے او پجیا دے مگر گیا ہے اینو جا کے دھکا ماردا ہے کئیاں دی عادت ہوندی نا تے بڈھیاں نوں تنگ کرنا جناب بابیاں نوں پریشان کرنا تے جناب ماڑیاں غریب بیچاریاں عورتاں نوں تنگ کرنا تے انہاں نوں میں دسنا چاہنا اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد سونا نہیں توجہ میری طرف رکھیں بائی آمینہ دا جلالے ساری دنیا چوں بے مثالے جاگو انہوں جگان واسطے میں پڑھ لیا اما آمینہ دا جلالے ساری دنیا چوں بے مثال گل مقدرہ دی کی سناواں آکھے کلیم میں واری جاواں سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا چوں بے مثال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اللہ پاک نبی پاک فرماتے نے اے بندے نے تکا مارے اس بوڑھی عورت نو زمین تے ڈگ پئی ہے ایندا مٹکا زمین تے جا پیا ٹوٹ گیا ہے تے پانی ڈول گیا ہے اب وہ جملے بول کر کے آنکھ دیے اب وہ جملے بول دیے اللہ اکبر اللہ اج میں ماڑی تے بیچاری نو تنگ کیتا ہی نا مینوں پریشان کیتا ہی مینوں وے تے دسنا جدوں کل رب العالمین دیاں عدالتاں لگن گیاں ادو میرا رب تیرے کول مینوں حساب لے کر کے دے گا ایندا پوچھے گا نبی پاک نے جدوں اے جملے آکھے نا آپ فرماندے نے صدقت اس عورت نے سچ بولیا ہے اس عورت نے سچی گل کیتی ہے حضرات دی کر قیامت والے دن پورا حساب ہونا میں تہاڈے سامنے صحیح مسلم دی روایت رکھاں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ اتدرون مل مفلس جان دیو مفلس بندہ کون ہے تے کنگال بندہ کون ہے ماڑا بندہ کون ہے صحابہ اکرام کہندے نے محبوبا اسی تے اونوں آنے لا درہم والا دینارا لا درہم والا دینارا محبوبا اسی اونوں آنے جے کول کچھ وی نہ ہوے پیسے نہ ہون روپے نہ ہون درہم نہ ہون دینار نہ ہون نبی پاک فرماندے نے میرے جان سارو میری امت دا غریب تے کنگالو بندہ ہے جڑا قیامت دا دن ہوئے گا تے اللہ پاک دی عدالت وچ سال اندر آئے گا بڑیاں بڑیاں نیکیاں کیتیاں ہون گیاں تے نیکیاں دیاں لے کر کے جہنم وچ پٹھیاں کر کے دٹ دتا جائے گا اللہ اکبر اللہ نبی پاک فرماندے نے اے میں اللہ پاک دی عدالت وچ آئے گا اور ویر جی بڑیاں نیکیاں نے اور نمازیو اور بابیو تے بزرگو اور نوجوانوں میں تانوں اے وصیت کرنا چاہنا وا میں تانوں اے نصیحت کرنا چاہنا وا نمازاں دا جناب ہن خیال کر لو حضرات دی کر اپنے صدقات دا خیال کر لیا جے اور سونےاں اوے پیاریاں اے بڑیاں نیکیاں ادھر بھی نیکیاں ادھر بھی نیکیاں تے ادھر بھی نیکیاں تے
ادھر بھی نیکیاں اللہ میریاں تے بڑیاں نیکیاں مینوں جنت دے تے میں جنت وال جاواں اللہ اکبر ذرا ٹھہرنا ہو میرے بندے ایک بندہ آئے گا آ کر کے کہے گا اللہ سونیا قد شتم قادا قد شتم قادا اس چودھری نے مینوں گالیاں کڈیاں سی اینے مینوں گال کڈی تھی اپنے نوکراں نوں بلا وجہ گالیاں کڈ دیندے ہونا ماڑیاں بندیاں نوں گالیاں کڈ دیندے نے میرا کی بگاڑ لینا ہے اینے میرا کی کر لے نماز پڑھ کے جاندے ہو گلی محلے اندر اچھی اچھی بولی بھی جاندے ہو تے گالیاں بھی کڈ دے جاندے ہو او بیچارے اگوں کچھ نہیں کہہ سکدے اگوں بول نہیں نہ سکدے اوے سونیا جدوں اللہ پاک دیاں عدالتاں لگن گیاں تے اللہ پاک دیاں حکمرانیاں تے اللہ دیاں جدوں بادشاہیاں ہون گیاں کڑا مک جان گیاں تیرا غرور اللہ پاک مکا کے رکھ چھڈے گا اللہ نے مینوں گال کڈی اے میں ماڑا سا اللہ فرمائے گا اس حاجی تے اس نمازی تے اس جناب دیاں نیکیاں چک تینوں دے دیو نا وچوں نیکیاں جناب اس ماڑے نوں دے دتیاں نے ایک اور آ گیا ہے ایک کہندا اللہ سونیا قد دارا بخاندا اینے مینوں ماریا ہے اینے مینوں تھپڑ ماریا ہے اوے تھپڑ مار دیندے اٹھ کر کے ماڑے تے بیچارے تے جناب اپنے نوکراں نوں اللہ اکبر اللہ اوے ویر جی رحم کریا کرنا ماڑیاں تے انہاں دا خیال کریا کرنا او ویر جی نا نجائز کسے نوں تھپڑ ماری بگنا تیری آکڑ ساری کڈ کے کائنات دے رب نے مار دینی ہے اللہ نے مینوں ماریا ہے مینوں بدلہ لے کے دینا اللہ فرمائے گا ساڈیاں عدالتاں نے اج بے انصافی آئی اج انصاف ہوئے گا اللہ پاک دیاں نیکیاں چکے گا تینوں دے دے گا حضرات دی وقار ہن اللہ پاک دی عدالت لگی ہے ایک اور آگے اللہ نے مینوں مار دتا سی جانو ہی اے جناب آج بھی کئی بندے جدے نے اللہ پاک دی زمین تے کسے مارے نو کسے جناب ماڑے بیچارے نو مار لگا ذرا گچگچاہٹ محسوس نہیں کردے کیوں میرے کول دولتاں بڑیاں نے میں ٹھانیاں دے اندر پیسے سٹاں گا تے باہر آ جاواں گا انہاں کول نکواریاں تے جایا کوئی نہیں جانا تے اوتھے بھی میری چلنی ہے پیسہ میرے کول تے نہ کول کھ بھی نہیں اللہ اکبر اللہ اوے ویر جی اج تے بچ جائے گا نا کل رب دی عدالت تو کیڑا تھانے دار تینوں بچائے گا کیڑا وکیل بچائے گا کیڑا جج تیرے حق وچ فیصلہ کرے گا او تو ہی کوئی جج فیصلہ کرے گا میرا پروردگار ہے اللہ فرمائے گا نیکیاں چکو تے دتی جاؤنا اجے حق لین والے آئی جاندے اللہ فرماندے نے دتی جاؤنا او وقت بھی آ جائے گا جڑا کہندا سی اللہ مینوں جنت دینا ایندیاں نیکیاں ہی مک جان گیاں اجے حق لین والے کھلوتے نے اللہ فرمائے گا انہاں دے گناہ چکتے سنمادی تے پا کے تے پٹھیاں کر کے جہنم دا بالن بنا چھڈو اللہ ہاں پھر کسی تے ظلم کیتا ہے زیادتی کیتی تے انہاں کول معذرت کر لے ایتھے توبہ کر لے ایتھے معافی مانگ لے وہ عدالت بڑی سخت ہے آجا خون کر لے توبہ آجا خون کر لے توبہ سچے دل نال بھائی آج نہیں تے کل یارا موت ہے سر تے آئی آج نہیں تے کل یارا موت ہے سر تے آئی زندگی دی ڈور بندیا جانا ہے چھوڑ بندیا قبراں دے وچ پینا کر لے کچھ غور بندیا اٹھنی ہے میت تیری اٹھنی ہے میت تیری ہنجواں دے نال بھائی آج نہیں تے کل یارا موت خیسر تے آئی آجا خون کر لے توبہ آجا خون کر لے توبہ سچے دل نال بھائی آج نہیں تے کل یارا موت خیسر تے آئی اللہ اکبر اللہ نبی پاک فرماندے نے
ایک بندہ بڑا موٹا تازہ اللہ پاک دی عدالت وچ آئے گا تیندا بدن مچھر دے پر جنہ بھی نہیں ہوئے گا اور ویر جی پلوانیاں دے اندر بدن نہیں بہتا کھان نال بدن نہیں اوندا کوئی وقار نہیں اوندی کوئی عزت نہیں جڑا اللہ پاک وال نہیں آندا اوندا کوئی بدن نہیں رہ جاندا اللہ پاک دی عدالت دے اندر جڑا میرے مالک نو نہیں مناندا جڑا میرے خالق نو نہیں مناندا جڑا مالک دے سامنے نہیں روندا اور سونیا او پیاریا آ میں تیرے سامنے حدیثاں دے انبار لاواں آ پہلے سننا اللہ پاک دا قرآن ہے اللہ خوال ہن میں تینوں تھوڑا جا جہنم دا تعارف نہ کرا دیواں پہلے بڑی جہنم سونی ہونا آ میں تینوں تعارف کرا دیواں تھوڑا جا اے تے اللہ پاک دی عدالت دے مجرم نے اجے میں تھوڑے جے بیان کیتے رات میں تھوڑا جا جہنم دا تعارف کرا دیواں سن اللہ پاک دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان جہنم كانت مرصادا للطاغین مآبا لابسین فیہا احقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا اللہ اکبر جہنم کیا ہے حضرات تیری وقار جدو اللہ کے گنا جہنم لے کے آؤ نا میرے فرشتے ہو جنو الفون ذبا فرمایا سبعون ذبا الف ذبا جنہاں نو 70,000 لگاما پیاؤں گیا تک ایک لگامنا 70,000 فرشتے نے پکڑیا ہوئے گا جہنم کی ہے کسی اللہ جگہ دا نام ہے جہنم کسی پھولاں دی وادی دا نام ہے جہنم کسی سیرگاہ دا نام ہے جہنم کسی سونی جگہ دا نام ہے نا یو پیاریا نا یو سونیا جہنم دا نام نہیں اللہ پاک فرمان گے قیامت حاضی جہنم التی کنتم توعدون اے آپ جے جہنم جدا میں رب نے تہاڈے نال وعدہ کیتا سی نا جا گئی نا علماء تانوں دس دے رہے کاری پڑھ کے دس رہے تو جناب کانی نہ کرے تسی اپنیاں مردیاں کیتیاں نا کاریاں نے آکھیا جہنم رب دا بڑا عذاب ڈر جاؤنا تسی نہیں نہ ڈرے نا اے پئی جے جہنم ان جہنم کانت مرصادا اللہ فرماندے نے جہنم جڑی ہے نا اج کر کے گات لا کے بیٹھی ہوئی ہے حضرات دی وقار گات کیویں جناب اج ساڈیاں جدوں دشمنیاں چلدیاں نے اسی رستہ مل کے بیٹھ جاندے ہاں اج میرے مخالف نے اس گلی چوں گزرنا ہے اس بازار چوں گزرنا ہے نا اج گزرے گا تے اگے نہیں گزر سکے گا مینوں مار چھڈنا ہے دعا کرنا اللہ پاک ساڈے ملک دے حالات بہتر کر دے وے اللہ اکبر اللہ یا جویں جناب میدان جہاد ہوندا ہے جنگ دا میدان دشمن واسطے جناب لپ کر کے کھات لا کے بیٹھا جاندا ہے جو دشمن میرے وار تلے آئے تے میں حملہ کر کے نو مار چھڈا نبی اللہ پاک فرماندے نے ایویں جہنم جڑی ہے نا کھات لا کے بیٹھی ہے کدو آئے نا سودی کاروبار کرن والا میں اپنے اندر سٹ لواں کدو آئے نا اللہ پاک دیاں بغاوتاں کرن والا اپنے اندر سٹ لواں کدو آئے شراباں پین والا میں اونوں اپنے اندر سٹ لواں حضرات دی وقار کدو آئے نا لوگاں دا حق مار کے کھان والا مینوں اپنے اندر سٹ لواں اللہ اکبر اللہ فرماندے نے ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابسین فیہا احقابا لابسین فیہا احقابا لا یذوقون فیہا بردا ولا شرابا جب لوگ جہنم میں جان گے نا اور ویر جی وقود الناس والحجارہ او اسی اگ بالنے ساڈا ایندھن لکڑیاں وے پٹرول تے تیل نہ لگا بالنے اور ویر جی جہنم اللہ پاک دا عذاب ہے جدا
اللہ پاک نے بالن بندیاں نو بنا دیتا ہے تے پتھراں نو بنا دیتا ہے اسی پھر بھی نہیں ڈر دے لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ مِنَ الْجِنَّةِ وَالنَّاسِ أَجْمَعِينَ اللہ دا قرآن ہے اللہ فرماتے ہیں اسی ضرور بھرنا ہے جہنم نو بندیاں نال ضرور بھرنا ہے جنہاں دے نال تے قرآن دی تفسیر صحیح بخاری دی حدیث تے جگاں دے پیر فرماندے نے اللہ پاک جہنم وچ لوگاں سٹے گا تے پوچھے گا حال من مزید اور چاہیے کچھ فرمایا کا اللہ اجے میرے اندر بڑی جگہ میرے اندر سوٹنا اور اللہ اکبر اللہ حضرات دی وقار غور کرنا ذرا توجہ کرنا جب لوگ جہنم وچ جان گے جان دیو جہنم بڑی گرم ہے تے بڑی تتی ہے اوے ویر جی آ میں تینو جہنم دا سب تو چھوٹا عذاب وکھاواں تے وڈے دا دعا پیاندا دلال اے چھوٹے عذاب والے دا اے خال ہے تے جنوں بہتا دیتا جائے گا دا کی بنے گا اللہ اکبر اللہ قو انفسکم و اہلیکم نارا تائیں اللہ فرما دے رہے بچانا ہے اپنے آپنو اپنی اولاد نو جہنم دی اگ کولوں بچانا ہے سونیا اوے پیاریا اوے میری مائیں تے میری بہن آج زندگی نہیں بدلنی تے کدو بدلنی ہے اللہ اکبر اللہ نبی پاک فرما دے رہے جنوں جہنم وچ سب تو ہلکا ترین عذاب دتا جائے گا ہوئے گا ان اگ دی جُتی پہنا دیتی جائے گی اگ دی جُتی پا دیتی جائے گی ان دا عذاب ہوئے گا جدو اگ دی جُتی پائے گی ان دا دماغ انج کھولے گا جویں چولہے تے پئی ہنڈیا کھول دیے اے او بندہ ہے جنوں جہنم دے سب تو تھوڑا عذاب ملے آئے تے بڑے عذاب والے دا کی بنے گا اللہ اکبر اللہ ویر جی بغیر توبہ تو مر گئے تے کی بنے گا فرمایا اللہ پاک نے جدو لوگ جہنم وچ جان گے نا جہنم دیاں گرمیاں تے ہدتاں تے شدتاں پین گیاں تے نال ہی بندیاں نو پیاس لگے گی جان دے ہونا جدو گرمی دا موسم آندا ہے اللہ اکبر جدو گرمی لگ دی ہے تے نال ہی بندے نو پیاس لگ جاندی ہے اے جہنم وچ بھی پیاس لگے گی تے بھوک بھی لگے گی حضرات دی وقار جہنمی بول کر کے کہیں گے کائنات دا رب سانو پانی پلانا فرمایا کیوں نہیں ضرور پانی ملے گا لا یذوقون فیہا باردا ولا شرابا اوتے ٹھنڈے ٹھنڈے مشروبات نہیں ملے الگ قسم دے کھانے کوئی نہیں ملے آج بڑیاں جناب بڑے بڑے مشروبات تیار کرنا ہے نا جوس بنا پینا ہے او دو ایک کوئی نہیں لبنے اللہ اکبر اللہ الا حمیم و غساقا اللہ پاک کی بلائے گا کھولتا ہے پانی تے جناب ریشہ تے پی بلائے گا اللہ اکبر اللہ اور جہنم دا ریشہ تے پی جیڑا ہے نا اینا بدبودار تے نا گندا ہے جامع ترمذی اندر لکھیا ہے نبی پاک فرما دے ایک ڈول لے کے اس پیپ دا دنیا تے سٹ دیتا جائے دنیا چ بدبو آئی نہ جان اللہ اکبر اے پیالہ بھر کر کے جہنمی دے منہ دے قریب کیتا جائے گا پینا پانی پینا چاہنا ہے نا آپ پی تیرے واسطے پینا آ گیا ہے اللہ چیخ کر کے کہے گا کائنات دا ربا اے بھی کوئی پین والی چیز ہے فرمایا میرے بندے مینوں اے دسنا شراباں بھی تے پین والیاں نہیں دی تو شراباں مدے لے لے کے پیتا کردا سین اور بھی کئی بدبخت ہیں جدے نے عید قریب آ رہی ہے کئی جناب اپنا آرڈر بک کرا دے نے اللہ کو ساڈے واسطے نیاں بوتلاں رکھ لیا جے تے سانو دیسی بارا نہیں کھاندی تے ولائتی دا انتظام کریا جے تے میرے کول میرے سجنا تے دوستاں تے بیلیاں نے آنا ہے اللہ کو اکبر اللہ اگر کوئی میری مجلس اندر انج دا کوئی بیٹھا ہے اور ویر جی ڈر جانا اللہ پاک دے عذاب کولوں اگر کوئی نہیں تے جا کہ میں گنہگار طالب علم دا پیغام سنا دینا انہوں دس دینا جکاری صاحب دا خطاب سنے اللہ پاک دا عذاب بڑا سخت ہے اینج کر کے
जहन्नम दे विचों प्याला इहदे सामने आ जाएगा। मैं जामे तिरमिज़ी अंदर पढ़िया है, इहदा मास लथ करके प्याले विच आ जाएगा, सिर दा मास लथ करके प्याले विच आ जाएगा। की ख्याल है फिर नहीं पीता जाएगा? ना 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 ना, फिर भी पीता जाएगा, फिर भी पियाया जाएगा, फिर भी फरिश्ते मार मार पिलाणगे। जंगा दे पीर फरमांदे ने जान दियो जदों कोई गर्म चीज होए बंदा निक्के निक्के घुट भरदा है, आ चाय पींदे होना छोटे छोटे घुट करके अंदर ले करके जांदे हो, इवें जहन्नमी जनाब निक्के निक्के घुट भरनगे अपने अंदर ले करके जाणगे। हजरत दी वकार नबी पाक फरमांदे ने इहदे अंदर दियां अंतड़ियां ऐ जो बाले खा खा के हंडिया दी तरह पिछले राही बाहर आ जाणगियां। तुसी कहोगे बंदा किवें जिंदा रहेगा? कुरान पढ़े सोनिया, ला यमूतु फीहा वला यहया, उथे मौतां नहीं आनियां, उथे जन्नतियां ते जहन्नमियां दे दरमियान जानवर नूं ज़िबा कर दिता रहेगा। अज तो बाद जहन्नमियों तुसी मरना कोई नहीं, अज तो बाद मेरे जन्नतियों तुहाडे ते मौत नहीं आएगी। नबी पाक फरमांदे ने जन्नती खुश हो जाणगे ते जहन्नमियां दे जिहार वध जाणगियां और रोना शुरू हो जाणगे। हजरत दी वकार ओए वीर जी आ जाना, डरना बह जा अल्लाह पाक दे सामने, आख्या करना अल्लाह पाक नु माफियां दे कलम अज फिर अल्लाह सोनिया गल पसंद तेनू ढेर अल्लाह सोनिया। चंगा खा या मंदा खा आखिर तेरा बंदा, चंगा खा या मंदा खा आखिर तेरा बंदा। आंदे आंदे होई मैनू देर अल्लाह सोनिया, माफियां दे कलम अज फिर अल्लाह सोनिया गल पसंद तेनू ढेर अल्लाह सोनिया। गिन गिन अल्लाह जी, गिन गिन अल्लाह जी खतावां दसा केड़ियां, मच गए मेरे तो हनेरी अल्लाह सोनिया। अल्लाह तेरे घर विच बैठे आ मेरे मालिका, रमजान दा महीना है, सानू गुनहगारां नू अपनी रहमत नाल माफ कर देना। अल्लाह असीं ते जहन्नम दी तत्ती हवा नहीं बर्दाश्त कर सकदे, मेरे मालिका असीं जहन्नम दियां तत्तियां ते गर्म हवावां बर्दाश्त करन जोगे नहीं, सानू जन्नत दे छड्डी। अल्लाह साडे ऐबां नू माफ कर देना। ओए वीर जी जहां अगर तौबा करेगा ना, अल्लज़ीना याकुलून रिबा ला यक़ूमून इल्ला कमा यक़ूमुल्लज़ी यतखब्बतुहु शैतानु मिनल मस। क़यामत दा तेड़े कई लोग अल्लाह पाक दी अदालत विच आए ने, जिहदे मुजरम जहन्नम दे बन लगे ने, जदों खड़े कीते ने कायनात दे रब ने ते पागल बना करके खड़े कीते ने। जान दियो पागल बंदा कौन हुंदा? असीं उहदे नाल अपना ताल्लुक कायम नहीं करदे, उहदे नाल रिश्तेदारी कायम नहीं करदे, उहनूं असीं रिश्ता देण वास्ते तैयार नहीं ते पागलां दा रिश्ता लैण वास्ते भी तैयार है। ओनू छोड़ दिता जाता है। एवें ओ पागल दा की हाल होएगा जेड़ा क़यामत वाले दिन होएगा। पागल जिन्हों सब कुछ जनाब उंज बेयारो मददगार छोड़ दिता, मारा मारा फिरे। ए कौन है? ए ओ बंदा है जड़ा अल्लाह पाक दी जमीन ते रह के ना अल्लाह पाक नाल जंग कीता करदा सी, और केड़ा बदबख्त हिंदे अंदर इन्नियां जुरतां आ गईयां ने कि अल्लाह पाक नाल जंग करनी शुरू कर दित्ती। तो ए ओ बदबख्त जिन्ने नबी पाक नाल जंग कीती है, जग्गां दे पीर नाल, कमली वाला सोना महबूब, और जेड़ा साडी खातर मारा खा खा के दीन सुनांदा रहा है, उस कमली वाले नाल जंग कीती। सोनिया ओए वीर जी आ वेख कौन
بندہ ہے او کیوں انیاں جرتاں گئیاں نے او بندہ ہے جنگ اللہ پاک دی زمین تے رہ کے سودی کاروبار کیتا کردا سی چند ٹکیاں دی خاطر چند نوٹاں دی خاطر چند پیسیاں دی خاطر سودی کاروبار کر دے ہونا اللہ پاک نال جنگ کر دے ہونا اللہ پاک نال اعلان جنگ کر دے ہونا اللہ اکبر اللہ سونیا اوے پیارے نا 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 ایک اور بندہ اللہ پاک دی عدالت وچ آئے گا اللہ اکبر اللہ جن جناب اے جناب جہنم وچوں جناب ایک خزانہ جڑا جمع کیتا ہے گرم کر کے ایندی پیشانی تے اندر پیچھے لا کے داغیا جائے گا جان دیو کدی جانوراں نوں تتیاں چھریاں کر کے داغ دے ہونا اللہ اکبر اللہ کیویں دیاں آوازاں نکلدیاں نے ایویں جدوں اس ظالم تے بدبخت بے ایمان تو کوابیاں جدوں اینوں داغیا جائے گا نا اودوں کی بنے گا او بندہ اے جڑا مال تے سپ بن کے بہ گیا اللہ پاک نے بڑی دولت دیتی اللہ پاک نے مال دیتا ہے اللہ پاک نے خزانہ دیتا ہے اور دا جڑا حق نہیں سی ادا کردا اس منجنا مال دے وچوں عشر نہیں سی کڈدا اے زکات نہیں سی دیندا اللہ اکبر اللہ فرمایا قادما کنزتم لانفسکم اے او مال ہے جڑا جمع کر کے رکھیا کردا سنا اللہ اکبر اللہ ویر جی مال بھی بندے کول ہمیشہ نہیں رہندا اللہ پاک دا حق ضرور ادا کریا کر اللہ اکبر اللہ آخن رب دے در تے سر نو جھکام پیچھے کم نہیں نی تیری التجا آخن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں تیری التجا اے بنگلے زمینہ تے گڈیاں نہ کھوسن تے جیباں کفن نو لگیاں نہ کھوسن تیرے بینک بیلنس تیرے بینک بیلنس نہ کر سن وفا پیچھے کم نہیں ہونی تیری التجا آخن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں ہونی تیری التجا اللہ اکبر اللہ ویر جی ہاں بندہ اللہ پاک مڑ توبہ کر لے اللہ کوئی سزا نہیں دے گا جدو اللہ پاک کو معافی منگنی اوے سونے ادھر میرے ول ویکھ اپنے گناہ ویکھیا کرنا اگر تیرا گناہ حقوق العباد والا ہے پھر اللہ پاک کو معافی منگن تو پہلے بندیاں کو معافی منگ جدا حق مارے آئی اور جدا حق کھدائی اور جدی زمین تے قبضہ کیتا ہی نا اور جدے مکان تے قبضہ کیتا ہی نا اور جدی دکان تے پلاٹ تے قبضہ کیتا ہی کلیاں تے میں جناب دہاڑیاں تے قبضے کیتے ہی نا پہلے او بندے کول جا کے معافی مانگ پھر اللہ پاک کو معافی منگی اللہ اکبر اللہ حضرات دین کر اگر سانو ڈر آئی گیا ہے کہ اسی جناب انہاں دا حق ادا کر دیے جنہاں دا حق مارے ہے پھر اگلے بندے نے بھی چاہیدا ہے جڑا ساڈے بوئے تے آ گئے اے معاف کر دے اونوں اے معاف کر دے وہ جویں کائنات دا رب اپنے بندے نو معاف کر دیندا ہے اللہ اکبر اللہ حضرات دی وقار میں تے حدیث پاک اندر پڑھے آئے نبی پاک فرما دے پھر بندہ جدو تنہائی اندر کلیوں پہ جاندہ ہے تے ففاظت عینا کو اور ویر جی جدو دنیا والے تیری کوئی عزت نہ کرن دنیا والے تینو کوئی عزت نہ دین لوگ کہنے دا کی مقام ہے ایندی کی شان ہے اینو اسی کی جاننے ہاں ایندی کوئی اوقات نہیں ساڈیاں نظراں دے اندر او تو اللہ فرماندے نے او میرے بندے آنا ساڈے در تے اسی کدی نہیں آکھاں گے تو ساڈا بندہ نہیں تو اپنی اکھ وچوں آنسو دا قطرہ کڈنا ہے بہ کے آکھنا ہے اللہ جدوں میں گناہ کیتا سی اودوں وی تو ویکھدا پیا سیں اج میں توبہ کردا پیا تاں وی تو ویکھدا پیا ہے او ویر جی اللہ فرماندے نے تیری اکھ دا قطرہ نے زمین تے نہیں
ڈگنا کائنات رب نے پہلے معاف کر دینا ہے مالک بڑا ہی مہربان ہے فرمایا نبی عبادی انی انا الغفور الرحیم وان عذابی هو العذاب العلیم میرا سونا انہاں خبراں دیونا میں بڑا غفور رحیم تے جڑا معافی نہیں منگے گا نو اے وی دس دیو اگلی آیت پڑھ کے میرا پھر عذاب بھی بڑا دردناک ہے ساڈے عذاب بھی بڑے سخت نے اللہ اکبر اللہ اور میں تے حدیث پاک اندر پڑھیا ہے جنگاں دے پیر فرماندے نے فرمایا اللہ تعالی فرماندا ہے تسی میرے ول چل کے آؤ نا میں کائنات دا رب دوڑ کر کے آواں گا اور ویر جی تو راتاں نو بستر چھڈ کائنات دا رب عرش چھڈ چھڈے گا اور تو گناہاں دے ڈھیر لے کر کے آ رب رحمتاں دا سمندر لے آوے گا تو آکے آکھیاں کرنا اللہ پاک نو اللہ اکبر اللہ اللہ اکبر اللہ اور ساڈی روح جس دم پرواہ کرے قومی ساڈے تیرا لی تو اللہ اسی بندے گناہ گارے آ کر منوادی تو اللہ اسی بندے گناہ گارے آ کر منوادی تو اللہ ساڈی روح جس دم پرواہ کرے ہوئی ساڈے تے راضی تو اللہ اسی بندے گناہ گارے آ کر منوادی تو اللہ اساں زندگی انج گزاری ہے اساں زندگی انج گزاری ہے ساڈے سر تے گٹھڑی بھاری ہے تو جانے حقیقت ساری ہے اللہ جانے حقیقت ساری ہے ساڈا خالق ماضی تو اللہ اسی بندے گناہ گارے آ کر منوادی تو اللہ ساڈی روح جس دم پرواہ کرے ہوئی ساڈے تے راضی تو اللہ اسی بندے گناہ گارے آ کر منوادی تو اللہ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن يعمل سوءا أو يظلم نفسه ثم يستغفر الله يجد الله غفورا رحيما اللہ فرماندے نے جڑا بندہ برے عمل کر لوے برے اعمال کر لوے جناب گناہ ہو گئے نے غلطیاں ہو گئیاں نے خطاواں ہو گئیاں نے یار بندہ بھلنا رے گناہ ہوئی جا توبہ کادی ہوندی ہے گناہاں دی ہویا کر دی ہے اللہ فرماندے نے آؤ یا ظلم نفسہ بندہ اے سمجھدا ہے جی میں اپنی جان تے ظلم کر لیا ہے انج لگدا ہے جی میرے مالک نے مینوں معاف ہی کوئی نہیں کرنا کبھی بندہ کلا بیٹھ کے سوچے اپنے گریبان اندر کے لگدا ہے یہ سب تو بڑا گنہگار ہی میں بڑا گنہگار میں بڑا گنہگار اللہ فرماتے نے ثم یستغفر اللہ پھر آ کر کے اللہ پاک کو معافیاں مانگدا ہے اللہ نو کس حال اندر پاندا ہے یا جید اللہ کا غفور الرحیم اللہ بہت زیادہ پھر معاف بھی کر رہے ہوندا ہے تے بہت زیادہ رحم بھی کر رہا ہوندا ہے کیویں کردا ہے آؤ میں حدیث پاک چ ایک مثال دینا دو چار مثالاں دے کے میں انشاءاللہ اپنی بات ختم کراں گا اللہ اکبر سنن نسائی دی روایت ہے اللہ پاک کیویں کرم نوازیاں کردا ہے جدوں بندہ اللہ پاک کولوں ڈر جاندا ہے حضرات دی وقار
پھر جڑیاں میں قیامت دیاں سختیاں بیان کیتیاں نے بندہ انہاں کولوں بچ جاندا ہے۔ اللہ اکبر، اللہ ایک بابا ہے، ایک بزرگ ہے، داڑھی سفید ہو گئی ہے، سر دیوان چٹے ہو گئے نے، اوے بابیو ہن تے زندگی دیاں بھی شاماں پہ گئیاں نے، اج نہیں ڈرنا تے پھر کدوں ڈرنا ہے، اج رب وال نہیں آنا تے پھر کدوں آنا ہے، ہن تے زندگی دی بھی شام ہو گئی ہے۔ اے بابے نو ڈر لگی جاندا ہے، گھر وچ بیٹھے نو اپنے گناہ یاد آ گئے نے، میں بڑے گناہ کیتے نے، میں بڑے قصور کیتے نے، میں بڑیاں خطاواں کیتیاں نے۔ اللہ اکبر، اللہ اپنے پتراں نو بلا کر کے آندا ہے، او میرے پترو مینوں اللہ پاک کولوں بڑا ہی ڈر لگدا پیا ہے، انج کریا جے مینوں قبر وچ نہ دفنایا جے، مینوں میری قبر وچ نہ پایا جے، انج کریا جے میری لاش نو لکڑیاں وچ رکھ کے اگ لا کے ساڑ دیا جے، میں اللہ پاک دے سامنے نہیں جانا چاہتا۔ اینوں نہیں سی پتا اللہ علی کل شیء قدیر ہے، اللہ زندیاں نو مارن تے قادر ہے تے مریا نو زندہ کرن تے قادر ہے۔ نبی پاک فرماندے نے انسان دی جڑی ریڑھ دی ہڈی ہے نا، ایں دے وچ ایک نطفہ تے ایک جوہر انجدا ہے، جس جوہر تو قیامت والے دن اللہ پاک زندہ کر لوے گا، اونوں قبر دی مٹی نہیں کھاندی، اونوں زمین نہیں کھاندی، او بیج دا کم دے گا۔ نبی پاک فرماندے نے جویں کھیتیاں اگدیاں نے میں لوگ اگ پین گے، او بیج دا کم دے گی او ہڈی، او جوہر ریڑھ دی ہڈی والا۔ اللہ اکبر، اللہ ایویں کہندا ہے انج کریا جے مینوں قبری نہ پایا جے، اگ لا کے ساڑ دیا جے تے میری لاش جڑی باقی ہڈیاں بچن گیاں انہاں نوں چنگی طرح پی دیا جے تے راکھ بنا کر کے نا سمندر تے جا کے کھواواں دے وچ اڑا دیا جے۔ اللہ اکبر، اللہ ادا موت دا وقت آ گیا ہے، اے فوت ہو گیا ہے، اے تے پتراں نے باپ دی وصیت دے مطابق اے دی لاش نو ساڑ دیتا ہے تے پی کر کے جناب سمندر تے لے کر کے چلے گئے نے، اوتے خماواں وال سپرد کر دیتا ہے، دی جناب راکھ اڑا دیتی ہے، ہن نہیں جائے گا اللہ پاک دے سامنے، نا نا نا، اللہ پاک نے خماواں نو حکم دیتا ہے دی راکھ جمع کر لو، اینو اللہ پاک نے اپنے سامنے بندہ بنا کے کھڑا کر لیا ہے۔ دس نالو میرے بندے، دس نالو میرے بندے جو کیوں کیتا ہی اللہ تو جاننا ہے، میں تیرے کو بڑا ہی ڈر آیا، میں تیرے سامنے نہیں آنا چاہتا سا، میں تیرے سامنے کھلون تو ڈر آ گیا۔ فَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، اور جڑا رب دے سامنے کھڑا ہون تو ڈر جائے گا، اللہ دو باغ دے گا، اللہ دو جنتاں دے گا، اور ویر جی کہندا اللہ میں تیرے ڈر دی وجہ کر کے کیتا تے کبھی جاتا ہے۔ اللہ فرماندے نے تو اے سمجھیا ہے کہ میرے تو بڑا گنہگار کوئی نہیں ہو، سن میرے بندے جے میرے ڈر دی وجہ کر کے کیتا تے میرے تو بڑا بخشن خار کوئی نہیں۔ اے جے میرا مالک، اے جے میرا خالق، اللہ اکبر، پھر دنیا دیاں فکراں چھڑ تے رب دے کول آ کے بیٹھ جا، او کی مان بیگانی چیز اٹھے ہر قدم سنبھل کے جا بندیا، تیرا دوجا سان یونا نہ رب دی یاد بھلا بندیا، ایتھے جوڑ امیر غریباں دے مل کفن نال نصیباں دے، انہاں کپڑیاں چ تیرا سا مکنا، اے کپڑے بھی لینے لا بندیا، نہ رب دی یاد بھلا بندیا، او جڑے دنیا تے خان صدا گئے او تا کچھ بھی نال نہ جا گئے، بڑیاں دولتاں کٹیاں کیتیاں نے کچھ بھی نہیں نال لے کر کے گئے، او جڑے دنیا تے خان صدا گئے او تا کچھ بھی نال نہ جا گئے، جڑے سیج پھلاں تے سوندے سی، جڑے
بڑے بڑے نرم گدیاں تے بیڈاں تے سوندے سی نا اور جڑے سیج پھلاں تے سوندے سی ستے قبری ڈیرے لا بندیا او کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے جا بندیا تیرا تو جا سامت نہ آوے نہ رب دی یاد بلا بندیا ومن یعمل سوءا او یظلم نفسه ثم یستغفر اللہ یجد اللہ غفورا رحیما اللہ میرا اور بڑا بھلا